نبی علیہ الصلوۃ والسلام دے پسندیدہ اعمال چوں ایک عمل اے وی ہے کہ نبی علیہ السلام نو نماز نال بڑی محبت ہے۔ آقا فرماندے نے ان وجعلت قرۃ عینی فی الصلاۃ، لوگو اللہ نے میری اکھاں دی ٹھنڈک نماز دے اندر رکھی ہے۔ اللہ نے میری اکھاں دی ٹھنڈک نماز دے اندر رکھی ہے۔ اور جس بندے نو نماز پڑھ کے چین ملدا ہے، جس بندے نو نماز پڑھ کے قرار آ جاندا ہے، جڑا بندہ جب تک نماز نہ پڑھ لے اس نو بے سکونی لگی رہندی ہے، آندا ہے انج لگدا ہے جویں اج کوئی میرا اہم کام چھٹ گیا ہے، جویں اج کوئی میری ضرورت پوری نہیں ہوئی۔ اللہ اکبر کبیرہ۔ جس بندے دی یہ کیفیت بندی ہے انہوں اپنے رب دا شکریہ ادا کرنا چاہیے۔ اور جیڑا بندہ کدے دل کیتا پڑھ لئی، کدے دل کیتا نہ پڑھی، اللہ اکبر، کدے ہفتے بعد پڑھ لئی، کدے مہینے بعد پڑھ لئی، اس نو اپنے ایمان دی فکر کرنی چاہیے۔ ایک پاسے دعویٰ او دا اے وے کہ مینوں کائنات دی ہر چیز نالو محبوب اللہ دے رسول نے صلی اللہ علیہ وسلم، تے دوجے پاسے میرے نبی دی پسند نو او اپنی پسند نہیں بناندا، تو اس نو فکر کرنی چاہیے۔ اللہ فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ نبی علیہ الصلوۃ والسلام تے دکھی ہوندے، پریشان ہوندے، تو آپ فرماندے قم یا بلال، اے بلال کھڑا ہو جا، اذان کہہ، لوگاں نو نماز واسطے جمع کر، ارہنا بیہا، تاکہ اسی نماز پڑھ کے اپنے دلاں نو راحت پہنچا سکیے، اپنے دلاں نو سکون پہنچا سکیے۔ اور میرے ویرو تجربہ کر کے ویکھ لو، اگر کدے کوئی خدا نہ خواستہ تو کھا جائے، تکلیف آ جائے، پریشانی بن جائے، رب کعبہ دی قسم وضو کر کے 2 رکعت نماز ادا کر لے، اللہ رب العالمین تیرے دل دے بوجھ نو ہلکیاں فرما دین گے، اللہ پریشانیاں دور کر دین گے، کیونکہ نماز دے اندر اللہ دے نبی نے فرمایا کہ میری اکھاں دی ٹھنڈک ہے، نماز دے نال مینوں سکون آوندا ہے، نماز دے نال مینوں راحت پہنچ دیئے۔ اے ویکھو نا میرے ویرو، نبی علیہ الصلوۃ والسلام دی حیات پاک دے اندر ایک دن سورج نو گرہن لگ گیا، نبی علیہ السلام بڑے پریشان ہو گئے، سورج نو گرہن لگیا، اے دن دی روشنی رات دی تاریکی دے اندر بدل گئی، او سورج جے دے وال نظر پر کے ویکھیا نہیں جاندا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے جدوں اس سورج نو بے نور ہوندیاں ویکھیا، پاک پیغمبر علیہ السلام گھبرا گئے اور آپ نے سمجھیا شاید قیامت دا وقوع ہو گیا ہے۔ نبی علیہ السلام دوڑے مسجد دی طرف آئے، آپ نے جناب طہارت حاصل کی تھی اور 2 رکعت نماز ادا کی تھی، جس نو نماز کسوف یا نماز خسوف کیا جاندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اور آپ نے اتنی لمبی نماز پڑھی، اتنی لمبی نماز پڑھی کہ نبی علیہ الصلوۃ والسلام دے دوران نمازی سورج گرہن ختم ہو گیا، سورج روشن ہو گیا۔ اور میرے محترم بھائیو، آؤ نا میں دسنا اے چاہنا کہ نبی علیہ السلام نو کوئی پریشانی ہوندی، کوئی گھبراہٹ دا معاملہ ہوندا، آپ فوراً مسجد دی طرف ہوندے، نماز دی طرف ہوندے، نماز دے نال سکون حاصل کر دے۔ اج دا مسلمان اللہ اکبر دعویٰ میرے نبی دے نال محبت دائے، لیکن ویکھو مسجداں ویران نے، مسجداں دے اندر نمازی نہیں مل دے۔ اور میرے محترم بھائیو، آؤ نا رب کعبہ دی قسم ہے، اگر دعوی محبت دے اندر سچے ہو تو پھر میرے نبی دی پسند نو اپنی پسند بنا لو۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔